جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد نبی پاک صاحب لولاک تاجدار انبیاء امام الانبیاء شب اسرا دے دلہا معصوم آمینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ عالیہ اقدسہ چہدیہ درود و سلام پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، ساتھیوں، پیارے بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق کائنات دا بے حد و بے حساب کرم و فضل ہے، جس خالق و مالک نے سانوں ایک نیا اسلامی سال عطا فرمایا، اور اس سال دا پہلے مہینے دا دوسرا جمعۃ المبارک دعا کرو اللہ تعالیٰ سانو اس سال دے اندر زیادہ تو زیادہ نیکیاں کرنے دی توفیق عطا فرمائے اور برائیاں تو بچنے دی توفیق عطا فرمائے۔ دوست احباب دعاواں نہیں کہندے رہندے نے، دعا کرو اللہ تعالیٰ جو بیمار نے انہاں شفا کلی عطا فرمائے، جو مقروض نے اللہ تعالیٰ انہاں قرضہ اتارنے دی توفیق عطا فرمائے، جو پریشان نے اللہ تعالیٰ انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ لمبی چوڑی گل کوئی نہیں، جس طرح کے موقع دی مناسبت دے نال محرم الحرام شریف کا مہینہ ماشاءاللہ امام حسین دی شان بھی بیان کیتی جائے گی، اور اس دے نال نال انشاءاللہ کچھ اصلاحی باتاں جو میرے کام بیان گیا آپ دے کام بیان گیا۔ دعا کرو اللہ تعالیٰ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائی، اور سانو سب نو سن کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائی۔ حضرات، رب کائنات نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا۔ اچھا گل سنو، تسا سنتے رہندے ہو علماء کل، اور میرے برادر مکرم مجاہد اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ محمد طیب آسی صاحب، آپ بھی ماشاءاللہ جمعۃ المبارک پڑھاندے رہے اور آپ سماعت فرماندے رہے ہو، آپ دے کول بھی اور دیگر علماء دی محفل دے اندر جاندے ہو سنن لئی۔ فرمایا جاندہ ہے ایک دفعہ جو بندہ سبحان اللہ کہندا ہے اللہ تعالیٰ اس دے نامہ مال دے اندر 10 نیکیاں عطا فرما دیندا ہے۔ اج کل ہے بڑا ٹرینڈ چلے ہے جی، دیکھو جی مولوی جڑا اور سبحان اللہ کو آندا مولوی ٹھیک نہیں۔ میں کہا جڑا نیکی دی دعوت دیندا وہ ٹھیک نہیں؟ اے ذوق ہے، ایک حسن ہے، اے محفل دا ایک وقار بڑھدا اس دے نال۔ وقار بڑے بھی کیوں نہ جس دے اندر اللہ تے اللہ دے رسول دا ذکر کیتا جائے، اور پیارے حبیب علیہ الصلوۃ والسلام آپ دے اصحاب دا ذکر کیتا جائے، آپ دے اہل بیت دا ذکر کیتا جائے۔ الحمدللہ رب العالمین۔ اور بندے جڑے سنن والے نے وہ بھی بڑیاں شاناں والے نے، تے جڑے سنان والے ہوندے نے وہ بھی بڑیاں شاناں والے نے۔ بس میں تے اپنے لیے جملہ بولدا، میرے بابے مینوں ایک گل دسی، کتا پاک رسول اللہ دا بونکے شور مچاوے، کتا پاک رسول اللہ دا بونکے شور مچاوے، ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے۔ اساں سرکار دے در دے غلام ہاں، بس ساڈی کوئی اوقات نہیں، جے عزتاں نے شہرتاں نے کہ بس انہاں دے صدقے نے، انہاں دے نام دے صدقے۔ تو بہرحال رب کائنات نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا۔ اے پیارے حبیب اپنے غلاماں نو فرما دیو، ذرا بولو نا سبحان اللہ۔ اچھا میرے شیخ کامل ولی کامل گجرانوالا دی سرزمین دے مرد کلندر تسا جان دیو، فیضی یافتہ حضور امیر ملت
نائب محدث اعظم پاکستان مفتی اعظم حضرت علامہ مولانا پیر مفتی ابو داؤد محمد صادق قادری رضوی رحمۃ اللہ تعالی، اور آپ اور آپ کے صاحبزاد گان دے بیان سماعت فرماؤ۔ اور الحمدللہ میں قبلہ صاحبزادہ والا شاہ ابو الرضا محمد داؤد رضوی صاحب آپ دے نال بھی ماشاءاللہ پروگراماں تے جانا رہنا، اور بڑی محبت بڑی شفقت آپ فرماندے نے۔ آپ اکثر ایک جملہ ارشاد فرماندے نے، بیلیو اگر سانو شرم آنی چاہیے تے جھوٹ بولن لگیاں شرم آنی چاہیے، اگر سانو شرم آنی چاہیے تے اج کل دے نوجوان گندے مندے میسج موبائلاں تے کردے نے، نہ نماز دا پتہ، نہ قرآن دا پتہ، نہ روزے دا پتہ، جی نہ جناب والا سرکار دی ذات تے درود پڑھن دا پتہ، ہر وقت موبائل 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 موبائل۔ دسو تساں اس موبائل دے اتے جیڑیاں پوسٹاں ہوندیاں نے گندیاں پوسٹاں نو بھی لائک کر دیو، گالی گلوچاں مالیاں نو بھی لائک کر دیو، گانیاں نو بھی لائک کر دیو۔ اگر اسا اج لائک نہیں نہ کر دے تے رب دے قرآن نو لائک نہیں کر دے، قرآن نو چھوڑی بیٹھے۔ پڑھو قرآن، انا اعطیناک الکوثر، پیارے محبوب ہم نے آپ کو خیر کثیر بنا کر بھیجا۔ اور افسوس اج اساں قرآن پڑھنا چھوڑ دیتا۔ فرمایا کہ سانو شرم آنی چاہیے، جھوٹ بولن لگے ہاں، غیبت کرن لگے ہاں، چگلی کرن لگے ہاں، حسد کرن لگے ہاں۔ اگر سانو شرم آنی چاہیے تو اس ویلے شرم آنی چاہیے جدو مؤذن اذان دیندا ہے، اللہ سب سے بڑا ہے، تو سب تے بڑے کو جانا چاہیے نا، سب سے بڑا ہے تو پھر رب کی بارگاہ میں آنا چاہیے، جھکنا چاہیے نا۔ رساں مسجد دے سامنے گزر جانے ہیں، سانو اس ویلے شرم نہیں آندی، نماز چھوڑ دیندے، اذان دے تقدس کا کوئی پتہ نہیں جی۔ فرمایا اس ویلے شرم آنی چاہیے، فرمایا جدو ذکر مصطفیٰ دی محفل دے اندر آ جاؤ، جدو پیاریاں دی محفل دے اندر آ جاؤ تو پھر شرمانا نہیں چاہیے، چکنا نہیں چاہیے، بلکہ محبت دے نال کہہ دینا چاہیے سبحان اللہ، اللہ اسألکم علیہ اجرا۔ پیارے محبوب انہاں نو فرما دیو۔ اچھا ایک گل دسو، سانو اگر یہ جان ملی ہے تو کس دا صدقہ؟ حضور دا صدقہ۔ ڈاکٹر صاحب آگے نے فرما دینے حضور دا صدقہ، تے گل بھی ہے جی، سانو یہ جان ملی ہے تو کنہ دا صدقہ؟ بولو یار ذرا، کدا صدقہ؟ حضور دا صدقہ۔ اے اج کل نا مجلساں ہو رہی نے کالے کپڑے تے کالے دلاں لے تے پیڑیاں بوچھیاں لے ہیں، داڑھی مننے تے سر تے پگڑیاں نہیں، کوئی پتہ نہیں ہے سرکار دی سنت کی ہے، کوئی پتہ نہیں قرآن کی ہے، کوئی پتہ نہیں کہ جناب والا صحابہ کرام دی شان کی ہے۔ او جناب والا غلط ولط گڑیاں گڑائیاں گلاں کر کے لوگاں نو دڑا دڑ گمراہ کر رہے نے، لوگاں دے ایمان جڑے نے جناب والا ضائع کر رہے نے، تے لوگ نا جھوٹیاں نو سن کے جھوٹی بابا دے بلے بلے کر دے نے، او تساں سچیاں نو سن کے، او سچے آقا دی شان سن کے، صحابہ دی شان سن کے، اہل بیت اطہار دی شان سن کے چپ رہندے ہو۔ نا نا اساں انہاں لوگاں نو دسنا ہے، او بے ایمانو اساں سرکار دے گھر والیاں نو بھی مندے ہاں، اساں سرکار دے دل والیاں نو بھی مندے ہاں، اساں اہل بیت نو بھی مانتے ہیں تے اساں سرکار دے صحابہ نو بھی مانتے ہیں۔ تھوڑا جا نا موٹی جڑی آواز ہے کٹایا جاتی، آواز محک بھی تھوڑی کھولے آج۔ اساں سرکار دے گھر والیاں نو بھی مانتے ہیں تے سرکار دے در والیاں۔ جان ملی آقا علیہ الصلوۃ والسلام دا صدقہ، رمضان ملیا سرکار دا صدقہ، نماز ملی سرکار دا صدقہ، روزہ ملیا سرکار دا صدقہ جی۔ اگر اللہ بھی ملیا تو سرکار دا صدقہ۔ اسی طرح نا اب آج کوئی فتویٰ نہ لا دیا جی ہے تو کوئی گل نہیں، میں نہیں قادری ملانگا رضوی ملانگا،
میں بھی فیضی یافتہ حضور نباز قوم دا ایڈی گل کوئی نہیں جیڑی گل کریں گے وہ ذمہ دار ہاں جن آڈا کام ہے حوالہ دینا کوئی مانتا منے نہیں مانتا تو جائے کٹھے خون اصا ہوکا دینا ہے ہاں ساڈے کو مرشد نے فرمایا کہ میسج دو پیغام دو لوگوں کی اصلاح فرماؤ اور آپ اکثر فرماندے نے کہ جناب والا سید اعلیٰ حضرت مسلک دے حوالہ دینا الحمدللہ امام اہل سنت مجدد دین و ملت اشاہ مولانا امام محمد رضا آپ کی جناب والا آپ والی غیرت ہونی چاہیے اور لوگوں کو آگاہ کرنا چاہیے لوگوں جڑے آج کل دے معاملات نے آج کل دے جو معاملات ہو رہے ہیں کتنے صحابہ دے بارے بکواس کیتا جا رہے ہیں کتنے اہل بیت اتحاد دے بارے بکواس کیتا جا رہا ہے کتنے حضور شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی دے بارے بکواس کیتا جا رہا ہے کتنے داتا علی حجویری کتنے امام بصیری دے بارے بکواس کیتا جا رہا ہے خبردار اگر اللہ دے ولیاء دے بارے بکواس کرے کوئی خبردار اگر نبی پاک نے صحابہ دے بارے بکواس کرے کوئی ازودی زبان نو کٹ لے کتے آدھے کے سٹ لواجے کیونکہ اسی وقت اللہ دے ولیاء نو منن والے جنہاں نے اپنی قتلہ حضور دے دین لئی قربان کر چڑیا نے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت سارا کچھ ملیا حضور دا صدقہ اج فرانس نے تھوڑے دنوں دا شوشہ چڈیا بغیرتی کرن لگا ہے اتنے جیڑا اٹھتا ہے اسلام امن دا درس دیندا ہے میں کہ اسلام ادو امن دا درس جو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے کعبے دی چھت تے چڑھ کے اذان دیتی سی تے جس ویلے سرکار دی ختم نبوت سرکار دے خاکے بنائے جان اور ایک کتیا عورت نو گستاخاں نو چھڈیا جائے عاشق رسول نو پھانسی دے پھٹے تے چڑھایا جائے جس ویلے جناب والا مسجداں دے سپیکر اتارے جان علماء نو منبر رسول تو گھسیٹ کے جناب والا جیلوں دے اندر تھانیاں دے اندر سنیا جائے جس ویلے جناب والا قرآن دی کھلا مکھلا توہین کیتی جائے اس ویلے اسلام امن دا درس نہیں دیندا اسلام جہاد دا درس دیندا مت کوئی سانو دسے سانو پتہ ہے کہ کس ویلے نرمی ہے تے کس ویلے سختی کرنی ہاں دشمن احمد پہ شدت کیجئے ملحدوں کی کیا مربت کیجئے غیظ میں جل جائیں بے دینوں کے دل یا رسول اللہ کی کثرت کیجئے اچھا سارا کچھ ملیا کنہ دا صدقہ حضور دا صدقہ تو پھر حضور دے ناموسلے نکلے کیوں نہیں جڑے نکلے انہوں نے سلام دونوں ہاتھاں سلام جڑے نکلے ہو تو جڑے نہیں نہ نکلے ہو ذرا سوچے آجے ذرا میں تے ایسے دیکھے ساڑھے پنڈ دے اندر ایسے ایک بابا جی یقین منو بابا جی فتح محمد صاحب چلن تو آوازات انہیں کہا مولوی جی کسے طریقے میں لے جاؤ میں بھی ترنے دے اندر جانا ہے میں کہا بابا جی تسی بیمار ہو کار چلے جاؤ کہہ لگے نہیں جب ترنے چ موت آ گئی تو مینوں امید جنت مل جائے گی جنت مل جائے گی کیوں کہ ترنا کوئی اپنی ذات لئی نہیں یہ ترنا جناب والا جے اگر دتا گیا ہے تو رسول اللہ دی ناموس اور عزت لئی دتا گیا ہے سبحان اللہ امام الانبیاء علیہ السلام دے غلاموں توجہ فرمانا میرے کریم مصطفیٰ علیہ السلام دے غلاموں والدعا دے چہرے والے آقا دے غلاموں واللہ دیا ظلفہ والے آقا دے غلاموں علم نشرہ دے سینے والے آقا دے غلاموں یاسین دیا سیرے والے آقا دے غلاموں صدقہ قرآن ملیا تے نبی پاک دا صدقہ اگر سانو جناب مرے رمضان ملیا ہے تے نبی پاک دا صدقہ ملیا ہے حتیٰ کہ اگر عرفان دی پہچان ہوئی ہے تے وہ بھی اللہ دے پیارے حبیب دی وجہ تو
فرمایا محبوب سارا کچھ سرکار دے صدقے سارا کچھ ملیا. سرکار نے ساڈے کول کچھ منگیا تے نہیں کیونکہ وہ عطا کرنا ہے. نعرہ تکبیر، اللہ اکبر. یا رسول نعرہ تحقیق، نعرہ حیدری. سرکار عطا کرنا ہے تو سرکار نے کچھ منگیا نہیں تو سرکار منگتے نہیں. جڑے ہوندے ہی سرکار نے وہ منگتے نہیں ہیں، منگتے وہ عطا کرتے نہیں. انا اعطیناک الکوثر. اللہ کرے تسی اچھی بات نہ سبحان اللہ کو تو میں تقریر شروع کراں. اچھا دعا کر دیں یا اللہ جڑا بلند آواز نہ سبحان اللہ کہے نہ ہوں تے چلو کرونا دا معاملہ ہے، چلو 2021 دے اندر یا اللہ نو حج بیت اللہ دی سعادت نصیب فرما. تے جیڑی ٹھلی کہے گا یا اللہ نو عمرہ نصیب فرما. تے جیڑا اس تو بھی اچھی یا اللہ نو ہر سال حج دی توفیق عطا فرمائے. کیا تسا مطلب نہیں بول دے اس طرح نہیں بول دے، اس طرح بھی بولو سبحان اللہ. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں رب کائنات نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. رب کائنات نے فرمایا محبوب نالوں کہہ دو کوئی اجرت حاصل نہیں کر دے، تھوڑے کول کوئی قیمت نہیں مانگ دے. جو کچھ ملیا تو ساڈا صدقہ ملیا ہے پر ساڈا کوئی معاوضہ نہیں مانگ دے، دی قیمت نہیں مانگ دے. امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ فرمانا، انہاں نوں کہہ دیو کوئی قیمت کوئی معاوضہ، توجہ توجہ، کوئی قیمت کوئی معاوضہ نہیں مانگ دے پر فرمایا الا المودۃ فی القربى. قریبی نے انہاں دے نال محبت کریا جے، انہاں دے نال پیار کریا جے. امام الانبیاء دے غلاموں ذرا توجہ فرمانا، قریبی کون نے؟ اج لوگ ترجمہ کرتے ہیں ہاں ہاں سرکار دے گھر والیاں دی شان بڑی براؤل برائے، انہاں دا مقام بڑا براؤل برائے، انہاں دا مرتبہ بڑا براؤل برائے، انہاں دی شان بڑی اعلی ہے. پر آؤ ذرا تاجدار صداقت دی بارگاہ دے اندر بھی چلنے آ. اگر ویکھیا جائے تے قریبی تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی جناب والا سیدنا عمر فاروق بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی جناب والا حضرت عثمان غنی بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی مولا بولو بولو مولا علی بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی حضرت حسن بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی حضرت امام حسین بھی نے، اگر ویکھیا جائے تے قریبی حضرت امیر معاویہ بھی نے، اگر ویکھیا جائے تے حضرت انس بن مالک بھی قریبی نے. امام الانبیاء دے غلاموں اگر ویکھیا جائے تے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نبی پاک دے قریبی نے. اس واسطے اسی آنے اصحاب محمد کے پڑھیے یا نہیں پھر بولو سبحان اللہ. اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں. اصحاب محمد کے ہم اصحاب
اہل بیت دا ذکر کرے اج ذکر کر کے گھر جائے شاہ دی نماز پڑھ کے سو جائے آنکھ لگے آمینہ دے لال دی زیارت ہو جائے آمینہ دے لال دی زیارت ہو جائے محبت دے نال پڑھ لو اصحاب ہم چاہ ہم اصل حسینی ہیں اے نہیں ہم اصل کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا اصحاب محمد ہم چاہ ہم اصل حسینی ہیں حسنین ہمارے حضرات میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نواسیاں دی بڑی شان ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن نے میری اہل بیت دے نال دشمنی رکھی اس نے میرے نال دشمنی رکھی اور جس نے میری اہل بیت دے نال محبت کی تھی انہاں نے میرے نال محبت کی تھی انہاں نے میرے نال محبت کی تھی بڑی شان نواسہ رسول سید الشہداء امام علی مقام امام حسین دی بڑی شان ہے بڑا مقام ہے پر آؤ ذرا سا تھوڑا جہا محاسبہ کریے اور سوچئے کہ اساں اعلان سن دے ہاں اور تقریرہ دے اندر بھی سن دے ہاں کہ نیزے کی نوک پر قرآن سنا دیا ذرا سا توجہ کریے اسی روزانہ کتنا قرآن پڑھ دیا امام حسین نے تے نیزے دی نوک تے قرآن پڑھیا قبلہ ذرا اساں سوچیے اساں کتنا قرآن پڑھ دیا پھر علی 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 ہم تیرے ہیں میں کیا نماز کی میں پڑھنی ہے کوٹ کوٹ پیتیاں تے رب نہ گلاں کیتیاں ہیں پھر کہندے ہم علی کے مان اور میں کہ چولے علی دے بیٹیاں نے تے تلواراں دے سائے تھلے بھی نماز دا ایک سجدہ بھی نہیں چھڈیا تے تو پڑھ دے کوئی نہیں پتہ چلیا جھوٹ ہے علی نو وہی مندا ہے جڑا 5 وقت دی نماز بھی پڑھدا ہے جڑا قرآن دی تلاوت بھی کردا ہے او جناب والا علی پاک نو ہی مندا ہے او علی دے بچیاں نو ہی مندا ہے امام الانبیاء دے غلاموں میرے کریم مصطفیٰ علیہ الصلوۃ والسلام ایک دہاڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام جمعہ المبارک آپ جناب والا خطبہ فرما رہے ہیں خطبہ فرما دیا دیکھیا کہ حجرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے اندروں جناب والا امام علی مقام امام حسین نکلے وہ بچپن آیا آپ جایا پار نے چل دیا جدو چل دے آ رہے نے کدی ڈگ دے نے کدی اٹھ دے نے کدی ڈگ دے نے کدی اٹھ دے نے جدو میری سرکار نے دیکھیا آپ نے جناب والا خطبہ چھوڑ کے حضرت امام حسین کو پکڑ لیا امام حسین کو پکڑ کے اپنے کول لایا کے بٹھا دیتا پھر وقت گزریا ایک دن سرکار جناب والا نماز پڑھا رہے ہیں میں شہادت بیان نہیں کر سکتا کیونکہ سارے بزرگاں نے فرمایا شہادت جدو بیان ہوتی ہے نا تو پھر کچھ ایسا معاملہ کر دینے کچھ حضرات کیوں کتے دے کتے پہنچ جانے پر میں جدو بھی کوشش کرتا میں فضائل ہی بیان کرتا اب میں کوئی کہے بھی تو میں آنا یار فضائل لوگوں کی ہونا قربانیاں دیتیاں وہ تو پریشان ہی نہیں ہوئے وہ تو پریشان نہیں ہوئے جی تو تسی لوگوں دس دیو کہ انہوں نے بڑا ظلم ہویا بڑی نانا کچھ نہیں الحمدللہ انہوں نے تو خوش ہو کے قربانیاں دیتی ہیں سبحان اللہ امام الانبیاء علیہ السلام دے غلاموں میرے کریم مصطفیٰ علیہ السلام آپ جناب والا صحابہ کرام کو نماز پڑھا رہے ہیں ادھر جناب والا حضرت امام علی مقام امام حسین آئے ہیں آپ کے کملی والے دی کمر مبارک تے چڑھ گئے سرکار سجدہ فرما رہے ہیں امام الانبیاء دے غلاموں امام حسین آپ دی کمر مبارک تے سوار نے سرکار نے سجدہ طویل فرما دیتا سجدہ جدو طویل فرمایا ہے صحابہ کرام جدو نماز مکمل
فرمانا اور امام علی مقام امام حسین جنہ دے نال رب بھی پیار کرتا ہے، رب دا پیارا رسول بھی پیار کرتا ہے۔ امام الانبیاء دے غلاموں ایک دہاڑا آیا کہ دونوں شہزادیاں نے خط لکھیا، نزاعت المجالس دے اندر جناب والا واقعہ موجود ہے۔ حضرت امام علی مقام امام حسین اور حضرت حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دونوں شہزادیاں نے جناب والا خط لکھیا، خط لکھ کے جناب والا قبلی والے دی بارگاہ دے اندر چلے گئے نے، عرض کی نانا جان سا خط لکھیا ہے، اے دس دو خط کدا خوبصورت ہے، حضرت حسن مجتبی دا خوبصورت ہے یا نانا جان میرا خط خوبصورت ہے۔ امام الانبیاء دے غلاموں میرے کریم مصطفیٰ علیہ السلام نے فرمایا او میرے نواسیوں جاؤ اپنے بابا علی دے کول چلے جاؤ، تواڈے خط دا جناب والا اور تواڈا فیصلہ تواڈے بابا جان علی پاک کرن گے۔ دونوں شہزادے چل دیا علی پاک دی بارگاہ وچ گئے، جا کے عرض کیتا ابو جان اے خط اساں لکھیا ہے فیصلہ فرما دو، میرا خط خوبصورت ہے بھائی حسن دا خط خوبصورت ہے۔ امام الانبیاء دے غلاموں جدو علی پاک نے دیکھیا مسکرا کے فرماندے نے جاؤ جاؤ چلے جاؤ اپنی والدہ سیدۃ النساء فاطمہ الزہرا دے کول چلے جاؤ۔ حضرت فاطمہ الزہرا دے کول دونوں شہزادے آئے نے، آ کے عرض کر دینے اماں جان اساں خط لکھیا ہے ساڈے خط دا فیصلہ فرما دو، خط بھائی حسن دا خوبصورت ہے یا میرا خط خوبصورت ہے۔ امام الانبیاء دے غلاموں ذرا توجہ فرمانا، حضرت سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا نے جدو دیکھا آپ نے جناب والا تبسم فرمایا، تبسم فرما کے آپ نے 7 موتی لے اور 7 موتیاں کو پکڑ کے فیضان دے اندر لہرایا، فیضان دے اندر لہرائے جدو 3 موتی امام حسن دے خط تے گرے نے، 3 موتی امام حسین دے خط تے گرے نے، ایک موتی جڑا ہے فیضان دے اندر لہرا رہا ہے، مولوی دی عقل خراب ہو گئی، چھوٹی تبلیغ والے مولوی دی عقل خراب ہو گئی، وہ کیا لگا ملا جی یہ کس طرح ہو سکتا ہے، مولوی جی یہ کس طرح ہو سکتا ہے، میں کیا رب جناب والا بغیر ستون تو آسمان کو کھڑا کر سکتا ہے، بغیر کسی سپورٹ تو زمین کو بچھا سکتا ہے، اور رب جناب والا اپنی قدرت دے نال فضا دے اندر موتی بھی کھلار سکتا ہے، ادھر جناب والا 7واں موتی فضا دے اندر لہرا رہا ہے۔ رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا جاؤ جاؤ چلے جاؤ، آج جناب والا محبت دا تقاضا ہے، آج پیار دا تقاضا ہے، اینا دونوں شہزادیاں دے اندر دراڑ نہیں پانی چاہیے، انہاں دی محبت دا جناب والا جڑا ہے سوک ختم نہیں ہونا چاہیے، اے پیارے جبریل چلے جاؤ یا اللہ کی کرنا ہے، فرمایا جاؤ امام حسین اور امام حسن دے خط دا فیصلہ ہو رہا ہے، 3 موتی جناب والا حسن دے خط دے گر گئے نے، 3 موتی پیارے حسین دے خط دے رکھے نے، اے جڑا ایک موتی ہے انہیں 2 پیس کیتے جان، ایک ٹکڑا امام حسن دے خط دے رکھ دو، دوسرا ٹکڑا امام حسین دے خط دے رکھ دو۔ پتا چلیا کہ رب بھی نہ بڑا پیار کردا، رب بھی تے رب تے صدیق اکبر نال بھی بڑا پیار کردا ہے، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، رب تے صدیق اکبر نال بھی پیار کردا ہے، رب حضرت عمر دے نال بھی پیار کردا، رب دی بارگاہ چوں نبی پاک نے پیارے عمر نو مانگ کے لیا، سارے صحابہ مرید، پر عمر پاک دی شان ہے میرا مرید بھی نے تے مراد بھی نے، ہیں ہر صحابی بڑی شان والا، بڑی شان والا، پر جڑے اللہ دے نبی نے انہوں نے مقامات دیتے نے انہوں دا تے تسی فیصلہ نہ کرو، وہ سرکار فیصلہ فرما گئے نے، وہ سرکار فیصلہ فرما گئے نے۔ آج کل لوگ جناب والا خود ہی فیصلے کری جا رہے ہیں، خود ہی کسی جنمی انہوں بنائی جا رہے ہیں، انہوں جنتی بنائی جا رہے ہیں، تے انہوں درمیانہ ہی بنائی جا رہے، تو ہی درمیانے ہو، تو آڈا کوئی پتہ نہیں تسی جنتی ہوئے جانا ہے، کہیں دا بھی پتہ لانا ہے، ہر بندے نے تو ٹکٹ پڑھی ہے، نماز پڑھنی نہیں، غلام یہ رسول میں موت میں کہنی، موت تے جدو آنی ہو آئی جانی،
تے جے شہادت دی موت لینی سی تے نبی پاک دی عزت لئی نکلدا تے جے نہیں نہ نکلیا تے ہون ہی نکل جیا جی ہن اے خاکے او فرانس والے بغیرتی کرن لگے نے بے ایمان لعنتی شیطان او جناب والا جسارت کر رہے نے او فرانس والے کہہ رہے نے اسا خاکے سرکار دے شاہ معاذ اللہ لیاذ باللہ تے جے اگر نہیں نہ نکلے تے ہون نکلے آ جی دسیا جے کہ اہی بھی سرکار دے غلام ہیں تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں آقا چھوڑ کے صدقہ تیرا تو احباب ذی وقار آؤ میں جو بات اصل گل کرنے لگا ہے تو ذوق سی ترنم شعر سارا کچھ میں ہوں اس تو بعد کلاس والے دن آلے سکن میں اتنے بھی جانا ہے پروگرام ہی عشاء تو بعد مفتی عابد نقش بندی صاحب نے انہوں دے نال تو ماشاءاللہ ساڈے بزرگ فرماندے نے اگر محفل دے اندر یا جمعے دے اجتماع دے اندر کوئی شرابی آئے تو رسول اللہ دا دیوانہ بن کے جائے اگر جھوٹ بولن والا ہے تو کوشش کرو کہ انہوں ایسی تبلیغ کرو کہ وہ بیچارہ جھوٹ نو چھوڑ کے سچ دی دولت لے کے جائے نیت کر کے جائے آؤ میرے دوستو بزرگوں پیارے بچوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے 72 تن قربان کیتے کنے جی سارے بولو ہاں ذرا 72 تن قربان کیتے اسا مسجد لئی ہفتے بعد 100 روپیہ قربان کیوں نہیں کرتے میں اپنی صلاح لئی بھی کہہ رہے ہیں میں اللہ معاف کرے نہیں صلاح لئی گل ہے بابا بلے شاہ فرماندے نے لو بھی پیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا پنج مسیتی جاندے ہو ہیں نفس تے کدی چھری پھیری نہیں بس بکری کیتی جاندے ہو زخم تے کدی سیتے نہیں بس کپڑے سیتی جاندے ہو بلے نو بھی سمجھاؤ نا یارو ایک ہی کیتی جاندے ہو سمجھاؤ نا بابا بلے شاہ نو اچھا بابا بلے شاہ کون سن سنی سن نا تے داتا علی حجویری علامہ اقبال قائد اعظم اے بے ایمان علامہ اقبال دے شعر پڑھ دے نے پر وہ عقیدہ نہیں مان دے دیکھے نا زیادتی ظلم رات نو جناب والا اعلی حضرت دے فتاوا تو نقلا مار دے نے تے صبح آندے نے آؤ جی تانوں اسی مسئلہ لکھ کے دئیے میں کہا واہ ایڈے جوگے ہوندے تے اپنے بزرگاں دی پڑھ دے کتاباں پر پڑھن کے سموں نال انہاں دے جڑا ظالماں نے ظلم کیتا انہاں نے تو انہوں نے کیا لکھا اپنی کتابوں کے اندر جو صراط مستقیم اٹھا کر دیکھ لیں تقویۃ الایمان اٹھا کر دیکھ لیں تحذیر الناس اٹھا کر دیکھ لیں اس کے اندر انہوں نے کیا ظلم کیا کہ ظالم آندے نے جے نماز دے اندر علی دا نا علی دا خیال آ جائے علی پاک دا یا نبی پاک دا تے نماز ٹوٹ جاندی تے جے گدے دا کھوتے دا یا ٹگے دا خیال آ جائے تے نماز ٹوٹ دی میں کیا دور فٹے منہ تواڈے تے ٹگے ہو کھوتے ہو کہ تانوں ماسا سمجھ نہیں آئی سنیاں دی نماز ادو تک ہوندی نہیں جدوں تک نبی پاک دا خیال نہ آ جائے تے نبی پاک دی آل بیت دا خیال نہ آ جائے اچھا جدوں پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد سرکار دا نام آنا ہے آل بیت دا ذکر آنا ہے تے پیارے ابراہیم دا نام آنا خیال آیا یا نہ آیا تے نماز سے ٹوٹ گئی یا نماز پتہ چلیا انہاں دی نماز پتہ کیوں نہیں ہوندی ہے درود پڑھ دے ہی نہیں یہ نماز دے اندر درود پڑھ دے ادھی نماز پڑھ کے دوڑ دے اور اتنا ظلم سلام نہ بھیجو سلام نہ بھیجو تو میں کیا نماز سے بھیجی جا رہے ہیں اپنے تے بھی بھیج رہے ہیں سرکار دی ذات تے باہر لوگوں کو کہہ رہے ہیں سلام پڑھنا شرک ہے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پڑھنا شرک ہے جی ایسا با مصطفیٰ سے جا کہنا شرک ہے کہہ دے نا تو تساں بھی ہوشیار ہو جاؤ ہیں انہوں نے چھوٹے چھوٹے بلونگڑے نے ایڈی ایڈی چھوٹی چھوٹی آئے میں کوئی انتشار پھیلان نہیں آیا یہ ضروری گلاں نے یہ تمہوں نے گلاں نہیں دسنیاں جنہیں 40,000 لے کے تقریر کرنی ہے یہ گل وہی دسے گا جہاں اندر اسلام اور دین کا درد ہوئے گا بس پچھلے دنوں کے اندر ظفر والد مظفر سیفی صاحب انہوں کا طیب صاحب آیا فون کہ پروگرام رکھنا ہے تو وہ منڈے نال گل کرائی قاری شہزاد نقش بندی تو کہہ لگا جی دیکھو جی بیان کرنا ہے تو بیان نہ سنیا تسی کر دیو تو انج انج تسی لوگوں کو انج کہہ دو انج نہیں ہے کرو اے سچے نے یا جھوٹے نے میں کہا تساں بیان کرانا ہے ٹھیک ہے نہیں کرانا تو السلام علیکم ساڈے مرشد نے سانو یہی دسیا پتر تو ہن پاوے لکھ جاوے مدینے والا راضی ہونا چاہیے بس ساڈے مولانا اکرم رضوی شہید رحمت اللہ تعالی ساڈے جناب والا عنایت اللہ خان سانگلا ہل والے اور الحمدللہ ساڈے بابا جی خادم حسین رضوی صاحب ساڈے ڈاکٹر اشرف جلالی صاحب دیکھو انہوں نے کتنے الحمدللہ کس قسم
میدان دے اندر کس طرح للکاریا بے ایماناں نو، غداراں نو، بد عقیداں نو، اور دس دیتا لوگو اساں سرکار دی اہل بیت نو بھی مانتے ہیں، سرکار دی اصحاب نو بھی مانتے ہیں، اللہ دے ولیاں نو بھی مانتے ہیں۔ سبحان اللہ۔ احباب ذوالفقار میں عرض کرنا چاہنا 5 وقت دی نماز پڑھو۔ اے انگلاں کنیاں نے؟ 5 نہیں نا؟ ساڈے چ کوئی چاہتا ہے کہ اللہ معاف کرے کسی دی انگل کٹی جائے؟ کو نہیں جی، اللہ رحم کرے، اللہ سارے نو تندرستی دے، لمبی زندگی دے۔ کوئی نہیں نہ چاہتا، نہیں نہ چاہتا۔ جس طرح سانو انگل کٹوانا گوارا نہیں، اس طرح مسلمان نو ایک نماز چھڈنا بھی گوارا نہیں ہونی چاہیے۔ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، دل اپنا پرانا پاپی ہے، برسوں سے نمازی بن نہ سکا۔ اور گلا ہے مجھے آپ لوگوں سے گلا ہے، میں اپنے الحمدللہ ادھر بھی لوگوں کا گلا کیا ہے کہ لاکھوں روپیہ شادی آ جاتی ہے، بیاہ آ جاتا ہے، اس دے اندر لکھاں روپیہ اسی صاحب سٹ دیں لوگ، ڈاکٹر صاحب لکھاں روپیہ لوگ سٹ دیں۔ ساڈے 10 محرم دی محفل سی تے دوست احباب نہ پنڈوں گرائی کر رہی تے پچھلے دنوں دے اندر انہاں ظالمہ کی کیتا، نکاح جڑا ہے مسجد دے اندر کیتا تے جا کے رات نوں ڈھول بجایا، کنجریاں نچائیاں۔ میں انہوں بلایا، میں کہا یار گل سن، تو سر تے ٹوپی پائی بڑا اسلامی بن کے لوگوں دس رہے ہیں سر، تو لوگوں نہ دس، اگر رض کرنا ہی تے اللہ دے رسول دی بارگاہ دے اندر عرض کر، لوگوں کی دس رہے ہیں؟ لوگ تے تیرے سام منہ تے ہور تے اگلے دے ہور ہیں۔ اج کل تے سلسلہ چل رہا ہے نا، تو بہرحال میں عرض کرنا چاہتا ہوں کیوں نہ نکاح مسجد کے اندر ہو رہے ہیں اج کل، اور گھر جا کے ڈول ڈمکا کنجریاں نچائیاں جا رہی ہیں اور لکھاں روپیہ سٹیا جا رہا ہے۔ تو جے اعلان ہوتا ہے حضرات جامعہ مسجد زیر تعمیر ہے، تعاون فرماؤ، پھر نوٹ بھی اس نکر چو کڈنا جس نکر چو کڈن کا حق بھی نہیں سی۔ وہ پتہ نوٹ جڑا لگتا نہیں نا وہ پھر دن مولوی صاحب پڑھو نا، یہ تہاڈی خدمت کیتی ہے تو پھر اعلان کرو، اعلان کرنا، نہیں تو میں ناراض ہو جاواں گا۔ میں کیا چولے دین تو 10 روپے دیا تو اعلان تو 1000 والا کروا رہے مولوی دی ایڈی سستی قیمت۔ میں اکثر کہنا اپنے دوست احباب نو بھی کہ نہ کریا کرو اعلان، تھوڑی بھی عزت ہے، تھوڑا بھی مقام ہے، اگر یہ نہیں کرتے چھڈ دو یہ سلسلہ، اور مسجداں نے اپنی مسجداں بناؤ، اوتھے جا کے الحمدللہ دین متین دا ہوکا دو، نمازاں پڑھاؤ، قرآن بچیاں نو پڑھاؤ۔ جتھے قدر نہیں، قدر والے جتھے وہ آندے نے نا قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے ہیں، قدر نبی دا جانن والے سوگے وچ مدینے، قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی، قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی۔ دنیا داروں کی پتہ ہے، بہرحال ٹائم بھی ہو گیا ہے، انگلاں بھی 5 تے نمازاں بھی تے اہل بیت اطہار۔ ویسے روایات دے اندر صحابہ اکرام دے حوالے نال کافی آندا ہے کہ سارے دے بعد، اور اکثر جڑا خصوصی طور 5 نمازاں بھی 5 انگلاں تے اہل بیت، سانو چاہیے نا اساں 5 وقت دی نماز پڑھیے تے چہریاں نو سنت مصطفیٰ نہ سجائیے۔ اج کل ہے نوجوان اے ویکھو نا، جی فرانس والے نے، امریکہ والے نے، سوڈان والے نے، آسٹریلیا والے نے، جی دیگر ممالک والے نے، اے جڑا داڑھی دا فیشن ہے کٹ والا کنہ کڈیا انہاں نے نا، تے وہی تواڈے نبی پاک دے خاکے بنا لگے جی۔ تے سانو غیرت آنی چاہیے اس چیز تے، پر ساڈے ایک عالم نے شعر پڑھیا، پر شعر ڈاڈا بچایا جی، اکھاں دے پھل گلاب دسدے دریاواں دے پانی شراب دسدے، جدوں پیسہ یاب ہو جائے دلے بندے نواب دسدے۔ اج جدے کول زیادہ پیسہ آ جاندا مولوی کول آ جاندا، مولوی صاحب اس طرح نہیں اس طرح کرنا ہے، میں انہاں علماء نوں عرض کرنا انہاں لوگاں کو، اور پیچھے ہٹ جائے اساں تیرے پیسیاں نوں کچھ نہیں سمجھدے، اساں تیری امیری نوں کچھ نہیں سمجھدے، اساں کل بھی آقا نوں من آئے، اج بھی اسی آقا علیہ السلام نوں من رہے ہیں۔ اج نات کھایا گایا لکھیاں نے موجہ ہن لائی لکھی سونیا، برما دے اندر مسلمان نوں کٹیا وڈیا گیا، بزرگ والدین بڈھے والدین دے سامنے نوجوان بیٹیاں دی عزتاں نوں پامال کیتا گیا، تے نات خانات پڑھ رہے لگیاں نے موجہ ہن لائی لکھی سونیا، ہر دے علاقے دے اندر جنابے والا بچے نو
دیتا. قیامت دی نشانی ہے, قیامت دی نشانی. 5 بچیاں نو قبلہ ذبح کر دیتا گیا, بعد چو اپنی بیوی نو قتل کیتا. بعد چو نے خود جناب والا گولی ماری. محلے داراں کو پوچھا گیا کی گل, انہوں نے کیا جناب اے بندہ بھوک اور پیاس دی وجہ تو بلک رہا سی, دے بچے بلک رہے سن, کرونا دی وجہ تو کم نہیں سی مل رہا. اس جناب والا نوجوان گیا, جا کے اپنے عزیز و اقارب کو پیسے منگے, رشتہ داراں کو ادھار پیسے منگے. غریب سی, غریب نو کوئی پلے نہیں لانا. انہیں بڑے ترلے پائے, مینوں پیسے دے دو, میں اپنے بچیاں لئی روٹی لے کے جانی. کسی نے گل نہیں سنی, انہوں پیسے ادھار نہیں دیتے. تے اسی وجہ تو انہیں اپنے بچیاں بھی قتل کر دیتا, خود بھی قتل ہو گیا. حضرت عمر فرما دے رہے, اگر عمر دی حکومت دے اندر دریا دے کنارے دے کتا یا بکری بھی بھوکی مر گئی, انہیں عمر کو پوچھا جائے گا اور وزیر اعظم خدا دا خوف کر, کدی تو 3 مہینے مانگنا ہے, کدی تو 6 مہینے مانگنا ہے, کدی تو سال مانگنا ہے. لوگ جناب والا کاروبار تو پریشان ہیں, لوگ جناب والا غربت دے اندر مبتلا ہیں, تو اپنی عیاشی اور بغیرتیاں دے اندر ہے. کوئی شرم اور حیا کر. میں تے دعا کراں گا یا اللہ شام دے مسلماناں تے اپنا کرم فرما, کرو آمین. یا اللہ برما دے مسلماناں تے اپنا کرم فرما, یا اللہ ہندوستان دے مسلماناں تے اپنا کرم فرما. یا اللہ جتھے جتھے بھی کائنات دے اندر مسلمان میرے نبی کریم دا کلمہ پڑھن والے نے, یا اللہ انہاں تے اپنا کرم فرما. اج ناچ خاں 50,000 روپیہ لے کے, 70,000 روپیہ لے کے, خطیب جناب والا لکھ لکھ روپیہ لے کے بیان کر دینے, پھر شیر جناب والا کر دینے لگیاں نے موجا. ہن لائی رکھی سونیا مینوں تواڈے لوگاں دے نال بھی گرائے. پہلے نمبر تے تساں انہاں نوں 50,000 دیندے ہو, پھر اسے جناب والا انہاں لوگاں دے لکھاں روپیہ اوتے سٹ دے ہو. امام جڑا تانوں 5 وقت دی نماز پڑھاندا ہے, تواڈے بچیاں نوں صبح تے شام قرآن دی تلاوت سکھاندا ہے, تواڈے جناب والا جنازے پڑھاندا ہے, تواڈے جناب والا گھراں دے اندر جا کے بچیاں دے کناں چ اذاناں پڑھدا ہے, او تواڈے ختماں تے جاندا ہے. اونوں جناب والا تساں مہینے بعد 7 یا 8,000 دیندے ہو. سوچو کی معاملات ہو رہے ہیں سارے. اور دعا ہے کہ اللہ تعالیٰ حضرت امام علی مقام امام حسین آپ دے وسیلے دے نال ساڈے جو معاملات نے اللہ تعالیٰ انہاں تے اپنا کرم فرمائے. جو غربا نے اللہ تعالیٰ انہاں تے اپنا خاص کرم فرمائے. جمعے دے اندر تقریر نہیں کیتی جاندی, اور بزرگاں نے بھی فرمایا تقریر کرو پر اصلاح فرماؤ, اصلاح فرماؤ. انشاءاللہ جدو کتے اونج بلاؤ گے نا پروگرام تے انشاءاللہ تانوں تقریر سناواں گے تے ڈاڈی طرح سناواں گے. مینوں فرمائش کیتی سی, میرے نال آئے نے اسد صاحب, انہاں کہ میاں صاحب دا 1-2 شعر پڑھنا ہے تے پھر تساں ختم کرنا ہے. تے میں انہاں دے نال جانا بھی کتے راہ چ مینوں سٹ نہ دین کتے. تے ایک دفعہ بلند آواز نہ کو سبحان اللہ. حضور میاں صاحب فرماندے نے شدا ودا مولانا محمد طیب باسی صاحب